قاضی ایسا ہونا، ابو الفضل قاضی بہت آلہ گزرے نے، کرسی تے بیٹھے نے، تقریر ہو رہی، بیان ہو رہا ہے، جو بیان کے درمیان مولوی صاحب نے یا جڑے جج صاحب نے جو معاملات تقریر جو کرنے والا تھی ان دی زبان میں لفاظ الٹ پلٹ نبی پاک دے متعلق نکل گئے، گستاخی کر بیٹھا نا۔ ابو الفضل قاضی سن، جج سن، تے فرمایا بھی انہوں نے وڈیا جاوے، اتھے سولی تے لٹکایا جاوے، پھانسی انہوں نے دیو میرے سامنے۔ بعض بزرگاں نے کہا کہ قاضی خود اٹھ کے جا کے چھوڑا مار دیتا، قاضی جے جدو ابو الفضل نے سولی تے لٹکا دیتا نا، پھانسی دیتی نا، تے ان دا چہرہ نا قبلے دی طرف پھر گیا، تے مسلمان جڑے ہے گے سن انہوں نے کہا اللہ اکبر اللہ۔ مسلمان ہوندا تے ان دا چہرہ بیت اللہ دی طرف رہنا سی، مومن ہوندا تے رہنا سی دے، چہرہ نہیں پھرنا سی بیت اللہ دی طرفوں۔ کی ہویا؟ وہ قاضی ابو الفضل نے کیا انہیں کہ میرا اجے غصہ ٹھنڈا نہیں ہویا، ظالم نے ساڑھے نبی دی توہین کیتی ہے، جج جے قاضی جے جج جے۔ پھر کی ہویا؟ اس جج ابو الفضل قاضی نے پتہ جج نے چیف افسر کی کیا، انہوں نے کہا جناب میرا غصہ اجے ٹھنڈا نہیں ہویا، انہوں نے کو ذبح کرو، اس نے پھانسی دے دیتی، پہلے بندہ مر چکا ہے، انہوں نے کہا انہوں ذبح کرو میرے سامنے، میرا اجے خون جلال ہے، اجے میرا جڑا نا خون ٹھنڈا نہیں ہویا، انہوں ذبح کیتا جاوے۔ انہوں چھوری پکڑی تو انہوں ذبح کر دیتا، ذبح کیتا تو انہیں کہ ہون سکون ہویا ہے، ذبح کیتا۔ اس تو بعد کی ہویا کہ کتا آیا، کتے نے آ کے خون چٹنا شروع کر دیتا۔ جس وقت کتے نے آ کے خون چٹنا شروع کر دیتا نا، وہ جج صاحب قاضی صاحب کرسی تے بیٹھ کے آندا ہے صدقتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساڈے نبی نے سچ تے حق فرمایا ہے کہ مومن دا خون کدی کتا کھا سکدا، کدی کتا چٹ سکدا نہیں، اے ساڑھے نبی 1400 سال پہلے فرما گئے نے، اگر اے مومن ہوندا تے ان دا خون کتا کھاندا، انہیں حضور دی گستاخی کیتی ہے، بے ادبی توہین کیتی ہے، تے اللہ نے ایمان کڈ لے، ان دے وچوں ایمان نکل گیا، اے ہن کافر ہو گیا۔ تھوڑی جی بندہ گستاخی کرے تے ان دے وچوں ایمان نکل جاوے، تے پھر جو پورا فیصلہ ہی بندہ حضور دے خلاف تے قاضیاں دی حمایت اندر دے دے، پھر ان دا اثر کی ہونا ہے؟ یعنی اے ہو جے قاضی نہیں، اسی اے قاضی مننے ہیں، اسی جج مننے ہیں،